یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مل کے پڑھو صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کر بندیا اللہ اللہ کلا آئے ویسے کلا کلا آئے ویسے کلا کر بندیا اللہ اللہ کلا آئے ویسے کلا کلا آئے ویسے کلا ان دی شان پہ حد لا دے ان دی شان پہ حد لا دے اولا شریک سامد ہے اولا شریک سامد ہے نہ پکڑیاں اوندا حلا کلا آئے ویسے کلا کلا آئے ویسے کلا خمسہ بن منگیاں روزے دیندے بن منگیاں روزے دیندے ساجے اکرم عیب کا جیندے ساجے اکرم عیب کا جیندے مجھے رحمت کر دے بھلا کلا آئے ویسے کلا کلا آئے ویسے کلا یا حافظ صاحب نبینا ساتھی درود پاک حضرت ذات صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ویر چا بیان دے ویر تالے نلا ویر تیرے سوا میں نبھے ساکی میں تو ہو کے جدا تو ویندے کربلا میرا آسان میں دلے ساکی میں ویر چا بیان دے ست دے دی توتے جا انتظار حسن خوش صغرا حسی خوش دیوار حسن دار حل سیبدا ویر ول سیبدا در لہے سات سے کر مرے ساکی میں ایت اکبر آکے آذان سنا آذان دیوار سے نہیں مردے اتڑ خون دیوائے دریا بھی پوین ایمان دیوار سے نہیں مردے دیتی حامد جامع شہادت دا ایشان دیوار سے نہیں مردے اے گال یزید کو ونیا کو قرآن دیوار درود پاک سونے نبی دی ذات پاک دوستو تو کو پتہ ہے سونے نبی دی آل دا ذکر تھی نہ پہ درود پاک پڑھو مطلب سونے نبی دی آل دا ذکر تھی ہاں جن دی تخت یزید
دے تکنی پئی او پیر حسین نواب جائیں 121 تیر دا دتا صبر دے نال جواب او جائیں اپنے تھی ماں بچڑے دے خون دے نال کتابی خضاب جندے ذکر دے وچ ڈھائے حاجری پوے تا کئی سو نفل ثواب او وی چڑھیا تے ڈیوی ڈھلیا سر سانگ حسین دا چڑھیا لکھا کاری تھی گردان گئے جڑا کاری قرآن کو پڑھیا الحمد کروں والناس تئی نازر زبر دے اڑیا میں پڑھ کے قرآن کو یارو شاہ وچ جنت دے وڑیان کربل وچ جھوکا لایا حسین پیارے نے حسین پیارے نے او نانے دے موڑیا دے کھچیو سواریے زہرا دی جھولی وچ بنیا او کاریے چڑھنے دے قرآن سنایا حسین پیارے نے حسین پیارے نے او نماز قرآن پڑھن دا دے باول سکھلایو دے سید واود شانہ نماز قرآن پڑھیندا تے ڈاڈے کے اج پیا خوش ہوں دئی نانا او نماز تیری دے پیر نمازیاں دا تے دھوم مچ گئی کئی اسمانہ چھوڑ نماز اج محب سڈویں دے کئی الٹا دور زمان اب آویزی وقار تقریباً